जगो एक में आपे जो तुम्हारे बाते है हकीकत बेच दे हकीकत दी खराबी है हकीकत बेच मुशरक दे हकीकत दी खराबी है तुम लाहत दरा माने सुना में तो सुनिया में दर दर ना था दिखरे बिके दर दर जो कमे हा खुदा राजी ओ बिशाला खुदा दे दर दे हमें हा ما أوهي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إنك حميد مجيد مسلمان انسان واسطے اللہ رب العزت نے دین اور دنیا اور آخرت بھی کامیابی بابی واسطے سہل ترین اور سوکھے آسان قسم کے قانون قرآن پاک نازل کیتے ایسے آسان قانون ہیں کہ جنہاں دے ذریعے پھٹیا ترٹیا انسان خراب خستہ انسان تباہ و برباد شدہ انسان بھی چند لمحات کے اندر آباد ہو جائے اللہ رب العزت نے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت اتے خصوصی انعام کیتا ہے کہ کوئی ہزار ہا سال کا گناہگار ہوئے سینکڑے سال کا بدکار ہوئے خطاکار ہے ناہنجار ہے کفار ہے اس نے باوجود ایسے آسان قانون کے ضابطے اللہ پاک نے مقرر کیتے کہ وہ چند منٹاں سیکنڈاں دے اندر اللہ دے دربار وچ وہ بندہ مقبول ہو سکدا ہے منظور نظر ہو رہا ہے اور یہ وجہ ہے کہ نہایت تھوڑی عمر دے زندگی تے عرصے دے اندر اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے وہ ترقی اختیار کیتی ہے جڑی ترقی لکھاں انبیاء لکھاں سالک نہیں کر سکے اس واسطے کہ جڑے با
بخشش دے اور برکت دے قانون اللہ نے محمد الرسول اللہ عطا کیتے اس قسم دے قانون کے ضابطے اللہ نے کسی پیغمبر نو عطا نہیں کیتے حتیٰ کہ اتھوں تک کام کیتا ہے اللہ دے پاک رسول نے ان ضابطے نو سامنے رکھ کے اپنی امت واسطے یہ اللہ دا پیغمبر جب چل رہا زمین پہ تو اللہ پاک تو دو ہی دیتا اللہ فرماندا والآخرت خیر لک من الاولى شاباش میرا پیغمبر جتھے تیرا پیر ہو اتھائی خیر سبحان اللہ وہ صرف اس واسطے کہ ایسے سہل ترین قانون امت بھی بخشش واسطے امت دے ہر فرد دی کامیابی واسطے اللہ نے اپنے رسول نو اس قرآن پاک عطا کیتے کہ جنہاں دے ذریعے پیغمبر علیہ السلام نو بھی شاباش ملی تے جنہاں نے او قانون پڑھ کے محمد رسول اللہ کو نو سن کے عمل کیتا ہے انہاں نو بھی شاباش ملی حتیٰ کہ جنہاں لوگاں نے اے مغفرت تے بخشش دے قانون اللہ دے پاک رسول کو سن کے عمل کیتا وہ بھی اللہ دے دربار وچ اتنے محبوب ہوئے کہ اللہ پاک نے ایک واری اپنے رسول نو حکم دیتا کہ لا تعدو عینا کان ہم ترید زینت الحیات الدنیا میرا پیغمبر یہ جڑے تیری محفل چ بیٹھے لوگ یہ مینو بہو پیارے تو سب تو زیادہ پیارا ہے مگر تیری محنت دا اثر نہ دتے اے ہویا ہے کہ وقف جناح کر تو جتنے تک انہاں دے اندر بیٹھا رہے میرا پیغمبر اپنی مہر دی نظر انہاں حد تے رکھیا کر سبحان اللہ دیا دل ویکھیا کر الا تا دو انا کان ہم تو بھی ذین دل یا تو دنیا اگو کوئی سورج آ ونجے چن آ ونجے کوئی نبی آ ونجے ولی آ ونجے اپنی مہر دی نظر انہاں تو چکا کے اوتے نہ ویکھے پے سبحان یعنی انہاں دیاں اکھیں ٹھردیاں تے محمد دے ویکھن نال تے میری رحمت دی اکھیں ٹھردیاں انہاں دے ویکھن نال سبحان اس واسطے میرے پیغمبر جتھے اے موجود ہوون تیرے کولوں اے قانون پڑھن والے غریب غربا قسم دے لوگ ہیں کئی متوسط درجے دے ہیں مگر اتنا اللہ نو اپنا عرش پیارا نہیں جتنا اے بندے پیارے سبحان معلوم ہوتا ہے جڑے قانون تے ضابطے اللہ نے اپنے رسول نو عطا کیتے وہ اتنے آسان تے اتنے مبارک قانون ہیں کہ لکھاں انبیاء علیہ السلام دے لکھاں سال ہن اپنی زندگی دے وہ لکھاں سالاں وچ پیغمبر نے اتنا کمائی کر سکے جتنا 23 سال وچ محمد پاک کلے نے کمائی سبحان اللہ سبحان اللہ یہ ساری برکت ہے اس بات دی کہ اللہ پاک نے اپنے رسول دے ذریعے اس امت دے جڑی نوازش تے انعام کیتا ہے اے کسے پیغمبر دے تے نہیں ہویا سبحان حتیٰ کہ موسیٰ علیہ السلام نو تورات ملی موسیٰ علیہ السلام نے انہاں تختیاں وچ پڑھیا یا اللہ ایک ایسا لوگوں کا ٹولہ ہی لکھے ہوا ہے کہ جڑے ہزاراں سال کی عمر گناہ کرے تیرا سر تے ہزاراں سالاں دے بعد جی ایک واری ایک ہنج تے سٹے سی نا بندہ تو تو ہزار سال دے گناہ معاف کر اللہ نے فرمایا ذالک من امت محمد اے تو میرے محمد دی امت ہے سوال کردیا
جو کمال پڑھے اللہ جواب دے دے کہ تا محمد رسول دی امت دا شان ہے. بالآخر موسیٰ علیہ السلام آکھے اللہ جی اے حال دی امت لائے کہ جالی من امت محمد مینو بھی محمد دی امت دا. سبحان اللہ. مطلب کیا ہے کہ اتنے آسان نوازشاں امت دے اتے اللہ پاک نے اپنے پیغمبر دے ذریعے کی لیے جس کا حساب کوئی نہیں. بڑا بد نصیب تے بد وقت بندہ ہے جس نو ساری زندگی وچ او قانون نہیں چنگے لگے جڑے اللہ پاک نے نازل کیتے. رسول اللہ دا بیان بھی دنیا وچ بڑا ہے, اولیاء اللہ دے بیان بھی سب کچھ ہے, مگر جب تک اللہ پاک دے بیان کیتے ہوئے قانون نال بندہ تعلق نہ رکھے او تڑی نہ وہ انسان کہلا سکتا ہے نہ محمد دا امتی کہلا سکتا ہے. کیونکہ محمد رسول اللہ نو جڑا تعلق ملیا ہے وہ صرف ان قانون دے ذریعے جڑی امت واسطے اللہ نازل کی. بڑے آسان آسان, مگر کاش کے امت دے وچ جڑے ذی فرض طبقہ ہا علماء دا پیراں دا امیراں دا بادشاہاں دا اے طبقے چونکہ بگڑے انہاں نے دنیا تے بنائے ہوئے قانون جڑے ہن وہ اپنے ذہن دا رکھے تے اللہ دا بنایا ہوا ضابطہ تے قانون دا خیال نہ کیتا. اللہ کریم نے پھر فرمایا قانون شجاع جڑا میرے اس قانون بنائے انہوں جڑا میں قانون محمد کریم تے نازل کیتا ہے جڑا اس قانون چھوڑ دیندا قانون شیا میں انہوں ٹولے ٹولے کر کے مار چھوڑے گا. ایک نال دعا نہیں چلتے. لست منہم فی شے, میرا پیغمبر جڑے لوگ اس قانون چھوڑ کے تے وکھے وکھے فرقے تے جماعتاں بن گئی ہیں مینو اللہ پاک اور دی قسم ہے لست منہم فی شے, نہ تو رضا نبی ہے نہ وہ تیرے امتی. اللہ امتی تے نبوت دا تعلق تامن سی جی اس آسان قانون نو ہر بندہ تسلیم کرے جڑا قانون میں عرش معلت محمد رسول اللہ نازل کیتا. وہ سوکھے قانون اتنی دو صورت ہم, پہلی اتل ما اوہی الیک من الکتاب واقب الصلاۃ اے میرے پیغمبر, پہلا قانون ہے اتل ما اوہی الیک من الکتاب, جیویں کلمہ کلمے دے پیچھے لگدا ہے پہلے بس وت ملا وت رحمان ان ہیک دے پیچھے لگن نال بن جاندی ہے تلاوت, جیویں کلمے نال کلمہ گٹھیندا ہے تے تلاوت بن جاندی ہے. تو میرا محمد ان قرآن نال گٹھی وج اس نما الیک من الکتاب, ساری کائنات نالوں نکھڑ ون تیرا سارا تعلق ہوئے تا اللہ دی اس کتاب نال, ساریاں کتاباں دی سردار کتاب, ادب کرنا ہے تمی سے کتاب دا, محنت کرنی ہے تمی سے کتاب دی, عزت کرنی ہے تمی کتاب دی, جڑی شاید دی ضرورت ہوئے تانوں دنیا دے کمالات دے اندر اوہو جی تل کا بے تل کا جی نو جی ہوندی ہے. جے میرے قرآن پاک دی خطابت تسلیم کرے سو تے نال دا خطیب کوئی نہ بن سکے. جے میری کتاب مقدس دی عزت کرے سو تے نال دی عزت کسے دی نہ بن سکے. فَإِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جَمِيعًا, ساریاں عزتاں اللہ کریم دے اپنے ہتھے چن,
کہ ساری عزتوں کا خزانہ اللہ نے قرآن پاک فرمایا ہے پتلو واہ کا جفا مار ون قرآن پاک نو قرآن جی لے ونجوں دائیں نال نال ٹور سجے ٹورے تے کھبے ٹورے اگا لے جاوے پچھا جے قرآن پاک تینو جڑے پاسے لے ونجے اتلو جے کلمہ کلمے نو نہیں چھڑے دائیں جے محمد تو ہی کلمے نو نہ چھو سبحان اللہ آسان تو آسان دنیا کتابوں کے پیچھے بھج بھج کے مر گئی ہے کوئی کال پٹوریا پیچھے کوئی بزرگوں کے اقوال کے پیچھے کوئی حکایت کے پیچھے کوئی روایت کے پیچھے اللہ فرمائے ساری کائنات کو پیچھے ہٹا دے ایک قدر پیچھے لگ سکے قرآن پاک کے پیچھے کیوں اس واسطے اللہ کریم فرمایا کہ ساری آسمانی کتابیں ہیں وہ بھی اس قرآن کے پیچھے تورات نو سچا تا منے سان جے تصدیق قرآن کرے سی انجیل نو سچا تا منے سان جے تصدیق قرآن کرے سی زبور نو سچا تا منے سان جے تصدیق قرآن کرے سی جب تک محمد الرسول اللہ یہ کتاب تصدیق کوئی نہ کرے نہ کوئی حدیث ہے تو نہ کوئی کتاب ہے نہ کوئی عزیز ہے ساری کائنات دا محور تے مرکز ہے تو قرآن مقدس سبحان اس وقت اللہ پاک نے اپنے رسول نے حکم دیا لا تو ہر ایک بھی لسان کن تاج لبی ان علینا جمع ہوا قرآن فإذا قرأنا فاتبع قرآن سب تو پہلے میں تینوں حکم دیتا پیا میرا پاک پیغمبر اے قرآن پاک والا قانون اذا اتنا ادب کرنا ہے جڑے ویلے میرا کاری جبریل تیرے سامنے پردہ پیا ہوئے اس ویلے تو کیتا کر لا تحرک بہ لسانک اس قرآن دے پیچھے پیچھے رہے ونجے اے جن کرے کہ جبریل ہی پردہ پیا ہوئے تے نال تو بھی پڑھائی بولو تو بھی نال پڑھائی شروع کر دے نا نا کیوں قرآن ہے نور تے نور جتھے آوے اتھے ہو جاتا ہے اندھیرا دور تے روشنی آوے بھرپور جڑے ویلے جبریل علیہ السلام قرآن پڑھ سی وہ اندھیرے تے دور ہو رہے سن تو نال کیوں پڑھ سے جی تو ہی نال پڑھے تو مطلب ہے کہ نور ہے کہ نہیں دو نور ہیں قرآن ایک کو نور ہے ایک جتھے آسی تے روشنی کر دے سی لہذا میرے پیغمبر تو اپنی زبان ہی نہیں ہلاونی چپ کر کے سن لوگ امام قرآن کرتا پیچھے سورت فاتحہ لعنت خدا بھی انہیں دکھتے انہیں قرآن مقدس کی بہتر کی تھی قرآن دا ادب اے ہے اللہ فرماندا ہے کہ میرا جبریل پردا پہ ہوئے تو محمد نہیں اپنی جیبری ہلا سکتا لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ و قرآن پر سچے ہونے چلنا تھا اگے سائیں نہ دیا پھر تو نہیں کام کرے تیرا سمجھو گا لا تو ہر ایک بہی لسان کا لتا جلا دے اے مینو پتہ ہے میرا پیغمبر جبریل جڑے ویلے پڑھے تو دل چاہتا ہے جو میں جلدی جلدی نال پڑھدا ونجا جلدی جلدی نال پڑھدا اللہ فرماندا لا تو ہر ایک بھی میں تیرے اُتے پابندی لا دتی ہے قرآن دی بے ادبی ہوندی ہے ایک پڑھیندا پیا ہوئے تو نال نال تو بھی پڑھدا پیا ہوئے نہیں چپ کر کے سن قرآن پاک نوں تے تاں اے دا حق ادا ہو سی سبحان اللہ کئی سمجھ آئی پی ہاں ہوا تو للو سارے میری خواہ یہ اللہ پاک نے اس وقت سوکھ کم کوئی جھگڑا چھیڑا نہیں کیتا آسان تو آسان کم کیتا اذا قرانا فتبع قرانا جڑے ویلے پڑھن لگے میرا جبریل اسا پڑھن لگا فتا دے پیچھے رہا کر میرا پیغمبر نال نال قرآن دے ترن دی تینو طاقت نہیں کائنات کوئی نہیں جڑا کچھ پڑھے اللہ کریم دے دربار دے اندر چپ کر کے سنن والا سن قرآن دا ادب تاں اللہ پاک نے فرمایا امت نو اذا قرئ القرآن
نبی نو آخیا جلے میرا جبریل پڑھے تو چپ کر, امت نو آخیا جلے میرا قاری محمد پڑھے تو چپ کر. اذا قرئ القران فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون. جے میری خاص رحمت دا مستحق بننا ہے تے میں تانوں دسنا, جڑے جدا میں محمد کریم دی زبان تے پہرا لا دیتا ہے انج میں امت محمد دی زبان تے پہرا لا دیتا ہے. جے جبریل پڑھے تے محمد چپ کرے, جے محمد پڑھے تے ساری دنیا چپ کرے. اللہ اللہ آسان تو آسان طریقہ, ساری دنیا دیا کتاباں میرے کو سب مشکل ہو سکے تو سوکھا ہے تا اللہ دا قرآن پا دے تا اللہ فرمدا والا قد یسر القرآن لذکر فہل میں مدکر. مینو خدا پاک ہون دی قسم ہے میں پورا دل لا کے قرآن نو سوکھا کیتا ہے. ہے کوئی آدمی منہ گدرا او دا کام ہے تے دل نو نور نال بھر دینا میرا. سبحان اللہ اللہ بےخین لوگ آدر نہیں ہے قرآن اللہ کے اللہ کے رسول کی گل لے کے سانو سمجھ نہیں اللہ دے شیطان بھی نسل دے. میں جلے قسم چا کے آخیا والا کر یسر نہ, مینو خدا پاک ہون دی قسم ہے پورا زور لا کے میں قرآن نو آسان بنایا ہے. حال میں مدعا کر او کو چوڑا کو مسلی کو خان کو شاہ ہے پر یہ آوے تا صحیح ارادہ کرنا او دا کام میں دل نور نال بھر دے بڑا میرا کام. سبحان اللہ اتنا آسان کارون ہے قرآن پاک. اللہ پاک فرمایا ہے دو چیزیں ہیں, ایک دل چ ایمان دا آونا, ایک دل چ ایمان آ کے دل چ رائے بجنا. مشکل تو مشکل مسئلہ یہ دو ہیں سارے شریعت, ایمان آونے تے پھر ایمان رائے. اے دو مسئلے اگر آدمی دے دل دے اندر آ جاویں وجود تے آ جاویں ساری خرابیاں دور ہو جائیں. او بندہ کدے مرسی نہیں جب تک اللہ پاک اس نو بالکل گناہ کو پاک تے صاف کر کے نہ بھرے. اللہ اللہ پہلا قانون کیا ہے؟ اطلب اولیاء. دین دا معاملہ ہوئے, دین دا معاملہ ہے, اسلام دا معاملہ ہے, اطلب تو پیچھے لا کہہ دے قرآن پاک. مولوی کو تقریر کر رہا ہے وہ ایمان اسلام کی گل کرے نا, ان آخ یہ ایمان تو اسلام بھی کرنی ہے تو قرآن پڑھ, یہ قرآن نہیں پڑھتا تو بکواس کرنا چھوڑ دے. کیوں؟ ایمان تے اسلام کی گل ہے تو قرآن پاک ہے. اللہ پاک نے آخیا ہدل متقین یؤمنون بالغیب جنہوں کے اندر ایمان ہے. انما یخشی اللہ من عباده العلماء اللہ پاک دا جن دل چ ڈر ہے وہ عالم ہے تے اللہ دا ڈر اس چاہتا جڑا کتاب اللہ دے پیچھے چل, جڑا اللہ دی کتاب دی پرواہ نہیں کرے گا وہ کیا لگتا ہے کالا کال رسول اللہ دا. فزرگوں نے یوں کہا ہے, فلاں نے یوں کہا ہے, اے یوں یا ساری چھوڑ دے رہے. اللہ فرماندا ہے یوں یا تو اس طور سے ہے کہ میرا محمد آیا ہے, محمد نے میں آکے اتر ما اوہ جائی لے کا ساری کائنات جو کٹوان تھے قرآن کے پیچھے ٹھو. وہ تو نتیجہ نکل سی کہ یو سہلو علیکہ سبیل الرشد, جی قرآن پاک دے پیچھے لگ گئے ہوں اے میرا پاک پیغمبر مینو اللہ کریم دی ذات وردی قسم ہے ساری دنیا میں تیرے پیچھے لا دے سا تے تینوں سردار بنا دے سا کائنات. ساد الکتب القرآن ساریاں کتاباں دا سردار قرآن ہے, جڑا قرآن نال تعلق چلا ہے ساری کائنات دا سردار بن جا. اللہ اللہ اس واسطے اللہ دے پاک رسول نے جدا یہ سبق پڑھایا کہ لوگوں جی ایمان آ سکتا ہے تو قرآن پاک آمان آ. ایک کوئی عالم ہے, کوئی پیر ہے, بزرگ ہے, اگر وہ کر رہا ہے کالا کال رسول اللہ یا بزرگوں سے سنا ہے اج میں تبلیغ نصاب لکی ہے مجھے ہونا, جو جہان کی روایت پیش کرے اللہ پاک دا قانون ہے ہدایت نصیب نہ ہو سی, ہدایت ہو سی تاں جے قرآن پاک پڑھ سکتا.
کیوں؟ قرآن پاک آئے ہدایت واسطے، اور کوئی کتاب اللہ نے ہدایت واسطے نہیں حاضر جڑی کیتی ہیں، وہ بھی تبدیل ہو گئی ہیں، تورات ہے، انجیل ہے، زبور ہے، وہ بھی ساری تا سچ منی سچے قرآن پاک کی تصدیق کرے سو. انزلنا الیک الکتاب بالحق مصدقا لما بین یدیہ من الکتاب ومہیمنا علیہ فاحکم بینہم بما انزل اللہ. اے میرا پاک پیغمبر، میں جڑی قرآن پاک والی کتاب نازل کیتی، ایک ہے مہیمنا، سارے جہان دیا کتاباں تے کنٹرول کرن والی، ایتھے کنٹرول دے بغیر کوئی کتاب نہیں صحیح ہوندی، نہ میری تورات سچی ہونی ہے، نہ انجیل سچی ہونی، نہ زبور سچی ہونی ہے، نہ صحیفہ سچے ہونے، نہ موسیٰ کلیم اللہ دے صحیفے سچے ہونے، نہ ابراہیم دے صحیفے، تا صحیفے ٹھیک ہو سن مہیمنا لے پہلے کنٹرول قرآن پاک کرے سی تے تا منی سی. اس واسطے جی ایمان نصیب ہوے تو قرآن نال بولو، قرآن قرآن نال. ہر دعا مسئلہ آ کے ایمان دل چا کے تے رچ ونجے، کھپ ونجے، باہر نکلے نہیں، لیک آؤٹ نہ ہوے، بندہ بداؤٹ کے چلن لگ ونجے. ایک نسخہ اللہ فرمایا، جی ایمان دی ضرورت ہے تو قرآن نوں نچھو، تے جی تیرے دل چ آ گیا ایمان تے تو چل ہے کہ ایمان ہمیشہ رہ جاوے، تے پھر اقیم الصلاۃ نماز نو قائم کر، نماز دے قائم کیتی تو ایمان دل دے گہرائیاں دے اندر رچ ویسی، جویں کلیجے دے اندر، دل دے اندر، جگر دماغ دے اندر، جویں خون سرایت کر ویندا ہے، جویں گلاب دی پنکھڑی دے وچ پانی تر لا ویندا ہے، ایویں تیرے دل دے اک ریشے دے اندر اسلام رچ ویسی. جے تو چاہنا ہے کہ دل لالا ایمان سائے نہ ہوئے، آقیم الصلاۃ آتا نماز جے قائم کرے سے، تا تینوں بے حیائی کو نہ رکے سی، تینوں مقام کو نہیں نہیں، بلکہ پوری بے ایمانی کو روک کے، تینوں ہر بے حیائی کو روک دے سی، پر شرط ہے کہ تیرے دل چ ایمان ہوئے، ایمان آونا قرآن پاک دے نال، ایمان رہنا نماز پاک دے نال. سبحان اللہ، سوکھا علاج ہے. یہ نماز معمولی شاید، یہ نماز دے ایمان دا پانی، ایمان دا پانی، پانی مثل المومن کل عروس. نبی علیہ السلام فرمانے مومن آدمی دے ایمان دی مثال ہے جویں منجی دا کھیت ہوندا ہے، چاولاں دا کھیت. وہ کسی جٹ کو لو پوچھیا، پوچھے آخر تو سا کیا گل ہے جو ہے جنا منجی ہوتی ہے، اتنے منجی خرید دی ہے آپ بولی تو ایک ایسا منجی کے لیے اس پانی جو کھلا ہونا چاہیے. اس کا کیا پانی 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 اس کا کیا باسے کا جنا بس کرا تھا منجی سکری، یعنی اتنا پانی ہونا چاہیے منجی کبھی سکے نہیں. اللہ کا رسول آتا ہے ایمان نماز کا اتنا پانی ہونا چاہیے کبھی سکے نہیں، یہ پانی سک جائے جی منجی پھل نہیں لیا دی، ایمان کا پھل ہی نہیں کر سکتا. ایمان حاصل ہوتا ہے تو قرآن پاک نہ ہو، جی ایمان نو پھل لگتا ہے تو پھول لگتے ہیں تو نماز نال، نماز اگر چھٹ گئی ہے حقیقی بات ہے کہ ایمان دل وچ نہیں رہتا. اس وقت جڑا بے نماز آدمی ہے اور دوتے جرلے نال دتا کر فتویٰ کے کافر مسلمان نہیں، اس وقت کہ بے نماز دا ایمان کدے ثابت نہیں رہ سکتا. سمجھ آ گئی پئی ہے؟ انشاءاللہ زندگی ہوئی تو آخر دعوان الحمدللہ رب العالمین. اور سارے رل کے دعا کرو اللہ تعالیٰ یہ چند کلمات ممتاز مرحوم دی روح نو میری طرف ہی سارے ثواب کرے، اللہ رب العزت ساری بخشش بھی کرے. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. سلام عليكم.